ہاں جی، تے تکبیر ہو گئی اے۔ اللہ پاک قبول منظور فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھیناں بھائی، تمام دیکھن آلے، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب تندرستیاں دیوے۔ جو میرے بھیناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے۔ جو بے اولاد، انہاں نوں اولاد دیوے۔ جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ جو میرے بھیناں بھائی پردیس چ ہن یا پاکستان چ ہن، سب نوں اللہ پاک تندرستیاں، صحتاں اور لمیاں زندگیاں، ڈھیرو ڈھیر خوشیاں دیوے۔ اللہ پاک سب دے کاروبار، مال و جان چ برکت پاوے۔ آمین۔ جی بسم اللہ، نویں صبح ہو گئی، نویں صبح دا کرنا آغاز اللہ نوں یاد کر کے، تہانوں سارے بھیناں بھائیاں نوں یاد کر کے۔ اج عید ہے، ماشاءاللہ عید دا دن ہے۔ سب میرے بھیناں بھائیاں نوں عید دا دن مبارک ہووے، خوشیاں مناؤ ڈھیرو ڈھیر۔ ایہہ دن قسمت آلیاں نوں ملنے نیں۔ تے جو میرا بھیناں بھائی کوئی صبح صبح جی دودھ آیا ہے، بسم اللہ۔ میری پیاری بہن نے دتا ہے میرے نال۔ کاکی آیا، فریج کھولیں۔ ایہہ کی لکھیا ہے؟ آؤ گڈوی باہر کڈھ۔ تھلے گڈوی پئی ہے، ایمان رمشا۔ اوہدے وچ پائی ویکھو، تھوڑا دودھ اگے وی پیا۔ دھیان نال۔ بسم اللہ۔ قابو رکھیں، رول نہ دینا۔ آپاں بنا لئیاں سیویاں دودھ والیاں، ہیں؟ تھوڑیاں ادھر پاپا کر بنا دینے آں گھیو والیاں، دوسریاں دودھ والی بنا لئی، ٹھیک ہے نا؟ چل وچ 1 منٹ رکھ دے، اگ بال لئی۔ گلاس دھو کے اپنی آنٹی نوں دے کے آ۔ ہاں جی، السلام علیکم جی، تمام دیکھن والے ویراں دے، بھیناں دے، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک نیں؟ تے سب توں پہلے ساڈے طرفوں عید مبارک تمام اہل مسلمان کو، جتنے ساڈے بھین بھائی دنیا تے ویکھن والے نیں سانوں، مسلمان نیں، ساریاں نوں ساڈی طرفوں عید مبارک۔ تے عید دے نماز the time ہو چکیا ہے تے نماز پڑھ کے آن کے فیر قربانی کرنے آں۔ تے انشاءاللہ اج ویڈیو دے نال نال رہنا ہے۔ ویڈیو تہاڈے واسطے بہت ہی اک زبردست بنان والے آں۔ تے ویڈیو نال نال رہنا۔ تے ویڈیو چنگی لگے تے لائک شیئر ضرور کر دینا، ٹھیک ہے۔ تے چیک کرو جی، ایہہ کپڑے سن، ایہی پا کے اج ماشاءاللہ بڑے سوہنے نیں۔ تے کمنٹ چ رائے اپنی ضرور دینا کہ تہانوں چنگے لگے نیں یا نہیں، جو وی ہے اپنی رائے ضرور دینا، کیونکہ ہر میرے بھین بھائی دی آپو اپنی اک رائے ہوندی ہے۔ جو وی کسے نوں رائے جیہڑی وی ہوندی ہے، انہاں دی رائے، ساڈی رائے سانوں چنگی لگدی۔ جیویں دی وی کسے دی رائے ہوندی نا، سانوں اوہ وی چنگی لگدی۔ تے انشاءاللہ واپسی آن کے فیر باقی دا ولاگ سٹارٹ کرنے آں۔ لو جی، علی وی چلیا ہن۔ چلا جاؤ، تاں ٹر گئے نیں کرتپالا۔ بھج بھج آ گیا، ٹائم بالکل تھوڑا رہ گیا نیں نماز دا۔ فاطمہ لگی ساری صفائیاں کرن۔ میں لگی ہاں سیویاں بناون، پہلاں بناواں گی دودھ والیاں، اس توں بعد جیہڑا ہے نا میریاں بناواں گی گھیو والیاں انہاں دے پاپا واسطے۔ پائی جا، پائی جا۔ چل بس۔ لو جی، سیویاں دودھ والیاں بنا کے رکھ دتیاں علیحدہ۔ تے ہن لگی آں، بسم اللہ، دوسریاں گھیو والیاں بنان۔ آ جاؤ میرے بھیناں بھائیاں، ساڈیاں سیویاں بنیاں نیں، کھاؤ آ کے، عید مناؤ۔ تے سارے تمام جنے میرے دیکھن والے بھیناں بھائی ہن نا سانوں، تے ساڈی طرفوں ساریاں نوں عید مبارک ہووے۔ ساریاں نوں، جنے کوئی ہن پردیس وچ ہن، پاکستان وچ جنے کوئی ہن، ساریاں نوں عید مبارک، نکیاں وڈیاں نوں ساڈی طرفوں ہے۔ تے اللہ پاک سب نوں تندرستیاں دے، اللہ پاک خوش رکھے۔ تے زندگیاں لمیاں ہون سب دیاں، اسیں سب واسطے دعا کرنے آں۔ تے بکرا وی میرا جیہڑا نا، اوہ لگا کھلیا کھلا ہے۔ تن چار وار ہو گئے، اج ایہہ بنھن دا ناں نہیں بجھن دا لیندا پیا۔ جس ٹائم میں بنھ کے آؤنی، اس ٹائم ایہہ نا کھل جاندا اے کرماں والا۔ پانی شانی پیایا اے، صبح صبح پٹھے وی پائے نیں اوہناں نوں۔ تے ہن میں آکھیا چلو گھم پھر لواں۔ ہن عید دی نماز پڑھن گئے نیں، واپس آ گئے تے فیر جیہڑا نا ذبح کرن گے آ کے، ایہدی قربانی دیون گے آ کے۔ جیویں انسان دی نی جان نکلن والی ہوندی اے تے انسان تڑفدا اے کہ اپنی جگہ ڈھونڈدا اے کہ میں کسے وی جگہ تے لک جاواں۔ ایہہ حساب جانوراں دا ہوندا اے کہ تسی یقین نہیں کرنا کہ تقریباً پنج چھ واراں ہو گئے، میں صبح صبح اٹھی آں تے بکرے نوں بنھیا اے، پانی شانی پیایا اے کہ میں بنھ کے آؤنی آں تے فیر کھل جاندا اے، فیر بنھ کے آؤنی فیر کھل جاندا اے۔ فیر آن کے ایہنوں ہن ٹکراں مار دتیاں سی بوہڑ نوں، ساریاں اٹاں وچ وگا دتیاں اس کرماں والے نے۔ تے ایہہ ویکھو توڑ دتی سو ڈاہنی بوہڑ دی، آہ ساری ٹٹ گئی اے وچوں، چیر ہو گیا نا۔ ویکھو جی، ہن اوہدا ٹائم بالکل نیڑے آ گیا نا، 15-20 منٹ رہ گئے نیں۔ تے پیا اپنی جان لکاندا اے، منہ چ تے وچارا بول نہیں سکدا۔ ویکھو، ایہہ وی اک اللہ دے راہ تے قربانی ایہناں دی دینی دینی اے نا۔ لو جی، سیویاں دوسریاں وی میریاں تیار ہو گئیاں ماشاءاللہ۔ لو جی، میرے بکرے دا وی ٹائم آ گیا۔ دعا کرنا کہ میری دتی قربانی اللہ پاک قبول کرے۔ کیویں میں نکا جیہا اج پالیا اینوں۔ اینا ایہہ بیمار ہو گیا، اینا بیمار ہو گیا، ایندا بچن دا مشکل حال، بہت زیادہ مشکل ہو گیا۔ تے میں آکھیا، اللہ سوہنے، میں تیرے ناں دی قربانی دینی کہ میرا بکرا جیہڑا نا ٹھیک ہو جاوے۔ اج ماشاءاللہ اللہ سوہنے دے راہ تے جا رہیا۔ میرے کول تے بس ایویں 5 منٹ دا مہمان کھڑا۔ اوئے۔ عائشہ نے اک تصویر چکی۔ بھائی، ہاں جی۔ نہیں، تیار تسی کروایا نہیں اجے تک۔ عائشہ، کپڑے پا لئے نیں؟ آسمان والے کپڑے بچیاں نے، ماشاءاللہ، ایہناں دی سوٹ بن ہی گیا اک۔ کنی نویں۔ آ جا بھائی، میں تینوں بکا کھا کے لیاواں۔ آ جا۔ لو جی، بکرا مکمل انہاں صفائی صفوئی کر کے، دھو دھو کے تے چنگی طرح نال صاف صوف کر کے نا تے اندر لے گئے۔ سارا بکرا اندر لے گئے، ہوا تے ٹھنڈی تے۔ میں آکھیا اوتھے چھوٹا چھوٹا کر لیسن ٹھنڈی ہوا تے۔ امی پکاؤں؟ لو جی، ایہہ ہے ساڈے بکرے دی کلیجیاں۔ ماشاءاللہ، تقریباً کلو سوا تن نکل ہی آیا ہے۔ کیونکہ بکرے وچارے نوں کوئی چیز کھوائی نہیں سی کدی۔ صرف پٹھیاں دے سوا۔ لو جی، ماشاءاللہ قربانی ہو گئی۔ ہاں جی ابو، آئے تن حصے کر دتے نیں۔ بس ٹھیک ہے۔ بھیا، اک حصہ اونج تقسیم کر دینا۔ ہاں۔ ٹھیک ہے، اک حصہ اپنے رشتے داراں چ تقسیم۔ تے آ اک حصہ جیہڑا ایہہ اپنے گھر واسطے۔ ہاں۔ ایویں ہی ہوندی ہے۔ لو جی، جو ساڈے مقدراں چ آہی، اوہ اسی لگے آں ونڈن اللہ واسطے۔ تے دعا کردے نیں کہ ایہہ ساڈی قربانی دتی ہوئی اللہ پاک قبول کر لوے۔ ہاں جی۔ تے اللہ پاک ہر مسلمان دی دتی ہوئی قربانی قبول تے منظور عطا فرماوے۔ اللہ پاک ہر نوں توفیق دیوے۔ اگلے سال اللہ سوہنا فیر مینوں توفیق دے کہ میں فیر قربانی دیواں۔ مینوں دیو گوشت دے لو، اوور پاؤں کسے ہو جانا۔ ٹھیک ہو۔ ایہہ ہن شاپراں ہی پیک کر کے دئی جانا۔ تھلے ڈگدا پیا نیں، اوہ ویکھو۔ موسیٰ کدے گیا؟ پتہ نہیں۔ پہلے ٹاپے شاپر پائی جا۔ میں بتی بن گئی۔ ہاں جی، بتی بن گئی۔ او تیری ماں نے۔ ہاں جی، عید لینی ہے۔ ایہدے کولوں عید لینی ہونا۔ میرے کولوں؟ وڈے پاپے کولوں۔ آ لو جی۔ ایہہ اوتھے وی آندا ودا قبرستان، وڈے پاپے کولوں عید لینی ہے۔ سانوں وی دیوو۔ سانوں وی دیوو۔ تسی سگوں سانوں دیو۔ نہیں جی، نکیاں دی عید بندی ہے۔ او بندی تاں ہے گی۔ ہاں جی۔ لیکن تہاڈا حق بندا ہے، وڈے ہو تسی۔ ہن تسی دیو نا۔ ہاں۔ ہن کیونکہ ہن میرے کول بچے نیں۔ بچیاں نوں تاں اسی عید دے چکے ہاں آلریڈی۔ تے بس ٹھیک ہے، میں بچیاں نوں تاں اسی دے چکے ہاں۔ تے وڈیاں دی کیا دی عید ہوندی؟ وڈیاں کولوں لینی ہے اسی۔ ساڈے وڈیاں نوں چاہیدا دیونی عید سانوں۔ ایہو ہی ٹھیک ہے۔ چلو۔ بچیاں نوں اسی دے چکے ہاں، ساڈے کول جتنا کو بجٹ آہی، اسی اس سال بچیاں ساریاں نوں دے چھڈی ہے۔ ایتکی نا ساڈے کول اونج تاں اللہ پاک دا شکر ہے، اللہ سوہنا ہر نوں دیوے۔ جنا کو نظام ہے سی نا، او گھر دا مساں حساب کتاب ٹھیک ہی چل گیا ہے، اللہ پاک دا شکر ہے۔ چلو، گزارا ہی ہو جاوے، ہاں۔ بڑی گل ہے۔ گزارا ہی ہو جاوے۔ فاطمہ جی سارے برتن اکٹھے کر کے فیر دھون لگی۔ کل صبح دھوتے نیں، فیر سیویاں والے تے سالن بنایا، او سارے برتن اکٹھے کر کے لگی ہے دھون۔ کچھ اندر لے گئی دھو کے، او سجے اتوں پر چھتی توں لاہنے تے سجے ورتنے۔ میں لگی ہاں سالن بنان فیر گوشت دا۔ تے ہلدی، مرچاں، نمک، ایہہ ہر چیز پہلاں پائی ہے۔ اس توں بعد پاواں گی گوشت۔ گوشت بھن کے لے آندا ہے دھو کے۔ اینوں ہن جیہڑا نا لگی آں پان وچ۔ گوشت میں لیا پا، اگ چنگی تھلے بالنے آں۔ لو جی، ادرک، پیاز، ہریاں مرچاں، ایہہ کٹ کے تے مسالہ سارا وچ پا دتا۔ ہن بن جائے گا ودھیا۔